ناصر بشیر ہوری کویت بیٹھے پئے ویکھن۔ ہاں، ہاں جی، ویندے۔ چلا دتی نے۔ ہاں۔ السلام علیکم، تہاڈا ویر شفقت باری، میں صدقے میں واری۔ وڈے آہندے بھئی عمر تھوڑی ہووے تے بھاویں لمی، عمر دا نا ہر سال دے وچ آہدا ہی سواد ہوندا ہے۔ ایہہ عمر تاں اللہ دی دین ہے، لمی دیوے یا تھوڑی دیوے۔ تے عمر دے ہر سال دے وچ بندے نال کی کجھ ہوندا ہے۔ اج میرے نال نا ماسٹر ملک شہادت علی بھٹی صاحب، ایہہ آپاں نوں دسدے نے بھئی عمر دے جیویں جیویں سال ودھدے نے، اوہ بندہ کیویں ہوندا جاندا ہے تے بندے نال کی ہوندا ہے۔ وی عمر دا بڑا ہوندا ہے۔ جدوں بندہ بچہ ہوندا ہے نا، اوہدی عمر ہے سال، عمر ہو گئی سال 10، دل ہو گیا بادشاہ۔ ہاں۔ عمر، دل بادشاہ ہوندا نا، پتہ نہیں لگدا کی ہے تے کی نہیں۔ عمر ہو گئی سال 20، جوبن ماری گھی، بندہ جوان ہو جاندا۔ ہاں۔ عمر ہو گئی سال 30، پیو دادے والی پھڑ لئی لیہ، جیویں پیو دادا کم کردا۔ ہاں، ہاں۔ عمر ہو گئی سال 40، تے جیویں ڈھگا ہو گیا ہالی۔ ہاں، ڈھگے ہالی نوں مڑ بندہ نہیں نا آہندا لام ہل۔ ہاں۔ اوہنوں پتہ ہوندا ہے نفع نقصان۔ ہاں، ہاں۔ عمر ہو گئی سال 50، جوبن ماری ڈھاہ، بندہ جوانیوں ڈھل جاندا ہے۔ ڈھل جاندا ہے۔ ہیں؟ ہاں جی۔ عمر ہو گئی سال 60، تے ہتھ چ پھڑ لئی لٹھ۔ لٹھ۔ سوٹی پھڑ لئی تے گورنمنٹ وی آہندی توں بیکار ہے۔ بیکار ہے۔ لوکاں دی گھٹ جاندی ہے، ریٹائرمنٹ کر۔ گورنمنٹ دے کاغذاں فیل ہے۔ ہاں۔ عمر ہو گئی سال 70، اوہلے بندہ ستراں بتراں چ رہندا، خیال یاد نہیں رہندا۔ ہاں۔ تے عمر ہو گئی سال 80، تے جے ڈھگا ہو گیا خسی، بندہ فارغ ہو جاندا۔ فارغ ہو جاندا۔ عمر ہو گئی سال 90، ہاں۔ تے آکھے کوئی نہ لگے۔ آکھے کوئی۔ او بڈھا، ہاں۔ چپ کر توں۔ تینوں کی پتہ؟ ہاں، تینوں کی پتہ؟ ہاں۔ عمر ہو گئی سال 100، تے گھر دیاں تے رشتے داراں تے گوانڈھیاں آکھیا، بڈھا ساڈے مگروں لہو۔ مگروں لہو، اخیر مگروں لہہ جانا ہے۔